الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتخذوا من مقام إبراهيم مصلى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب پڑھیے الصلاة وعلى آلك وأصحابك يا حبيب الله بلند آواز سے الصلاة یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك یا خاتم النبیین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ ذوالحج شریف اختتام پذیر ہون والے اور محرم الحرام دیاں نورانی اور بابرکت ساعتاں دے نال اسلامی نئے سال دا آغاز ہون والے اس مہینے دی 26 تاریخ نو امیر المؤمنین خلیفۃ المسلمین حضرت سیدنا امیر عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ تے قاتلانہ وار ہویا اور محرم الحرام دی پہلی شب آپ رضی اللہ تعالی عنہ اسی وار دے سبب زخماں دی تاب نہ لاندیاں ہویاں اپنے پیارے رب دی عظیم بارگاہ حاضر ہو گئے۔ آج دی تقریر اسی خلیفہ دوم برحق جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی پاک بارگاہ ہدیہ محبت و عقیدت پیش کرنا ہے۔ آباد رہیے۔ قبل اس دے کہ میں جناب حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا تعارف اور آپ دی عظمت اور شان وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان پرنور وچوں ساڑھے تک پہنچن والیاں احادیث پیش کراں میرا دل کر دے میں ابتدا اللہ دے قرآن تو کراں۔ پہلا پارہ سورۃ البقرہ آیت نمبر 124 دا کچھ حصہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ فرماندہ ایمان والیو مقام ابراہیم نو مصلی بنا لو۔
مقام ابراہیم او پتھر جس پتھر تے حضرت جناب سیدنا ابراہیم میں ہمارے کعبہ جد الانبیاء ابو اسماعیل جناب ابراہیم علیہ السلام نے کھڑے ہو کے تعمیر خانہ کعبہ فرمائی. حضرت ابراہیم علیہ السلام دے قدوم دامین شریفین دے نشان اس پتھر دے سینے اتے چھپ گئے. آج بھی شیشے وچ محفوظ وہ پتھر خانہ کعبہ دیاں قربتاں وچ موجود ہے. اللہ فرماندا ہے اس مقام ابراہیم نو اس پتھر نو مصلی بنا لو. ہن تسی کہو گے نالے کہہ رہے ہو کہ جناب عمر دیاں شاناں پڑھنیاں نالے قرآن پاک وچوں او آیت دا حصہ پہ پڑھ دے ہو جدی مقام ابراہیم نو مصلی بنان دا ذکر ہے. آپس وچ کی تعلق ہے؟ ہنے تعلق واضح ہو جائے گا. صحیح بخاری شریف کتاب الصلاح باب ما جاء فی القبلہ دی پہلی حدیث حدیث بخاری شریف دا انٹرنیشنل نمبر 402. ایک دہاڑے بارگاہ نبوت و ختم نبوت دے اندر تاجدار عدالت حضرت جناب عمر ابن خطاب حاضر ہوئے. آکے عرض کیتا لجپال اتخذنا من مقام ابراہیم مصلی. اے کاش اسی اس مقام ابراہیم نو حضرت ابراہیم نال نسبت رکھن والے پتھر نو جائے نماز بنا لئیے. سرکار نے ہجے جواب نہیں سی دیتا. جبریل قرآن دیاں آیتاں لے کے آ گیا. چنانچہ فنازلت اس آیت نو اللہ پاک نے نازل کیتا. صحابہ کہندے نے اے آیت نازل ہوئی. اللہ نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. فرمایا پیارے حبیب تواڈے توسط نال سارے ایمان والیاں نو اسی حکم ارشاد فرما رہے ہیں مقام ابراہیم نو مصلی بنا لو. جویں ساڈے نبی دے غلام عمر نے آکھیا ہے ساڈی بھی رضا ساڈی بھی منشا ساڈی بھی چاہتے ہوئی ہے مقام ابراہیم نو مسلماناں دا مصلی بنا دیتا جاوے. میں قربان جاواں ہن تسی کہو گے شان عمر فاروق کتھے وے؟ ہجے بھی سمجھ نہیں آئی سنیاں تے نا. وہ جیڑی چیز عمر ابن خطاب نے فرشاں تے سوچی رب نے قرآن دیاں آیتاں بنا کے عرشاں تو بھیج دیتے. پھر کیوں نہ سنی پیار کرن حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی ہستی دے نال. اسی واسطے تے پھر میں لکھی ہے کہ مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں. مطلوب ماہ نبوت حضرت میں مطلوب دا معنی بھی دساں گا میں ماہ نبوت دا معنی بھی دساں گا. حضرت فاروق میں کنوں کہہ رہی ہیں میں تقریر سے اے بھی دساں گا. ایک باری مل کے کہنے مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں. مطلوب ماہ نبوت کیا بات ہے تواڈی. مطلوب ماہ نبوت حضرت فاروق کہ مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں. جتنی داد دے سکتے ہو ایک باری دے لیو اگلے مصرے تے. مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں. محبوب اہل سنت حضرت محبوب اہل سنت حضرت فاروق ہیں. محبوب اہل سنت حضرت حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دا ذاتی نامی اسم گرامی عمر باپ دا نام خطاب. 8ویں پشت تے کعب بن لؤئی تے جا کے سرکار نل عمر ابن خطاب دا شجرہ نسب مل جاندہ ہے. نہیں سمجھے تے انج سمجھو 8ویں پشت تے جیڑا دادا عمر بن خطاب دا ہے آہا اوہی دادا آمنہ دے پھول گلاب دا ہے. اونچی آواز سے سبحان اللہ.
جیڑا دادا عمر فاروق دے وہی دادا دانائے غیوب دے خدا بند کریم دے حبیب و محبوب دے اور حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی کنیت ابو حفص بعض بندے سوچ دینے کہ چونکہ حضرت عمر ابن خطاب دی ایک شہزادی جناب سیدتنا حفصہ کریمہ رضی اللہ تعالی عنہ وصلاۃ اللہ وسلام اللہ علیہا اس سرکار کائنات دی ووٹی نے حضور دی بیوی نے تے حضرت عمر ابن خطاب سرکار دے کی لگے سسر شابش بھئی تینوں اپنے سورے چنگے لگ دے نے آمینہ دے لال نو اپنے سسرال علی چنگے نہیں لگ دے ہاں حضرت جناب عمر ابن خطاب دی بیٹی جناب حفصہ کریمہ رضی اللہ عنہ حضور دی بیوی نے بندے سوچ دینے کہ شاید حفص ابو حفص تو مراد حفصہ دا باپ ہے لیکن حقیقت دے پتا کی مانے نے حقیقت سنیو حفص عربی زبان اچ کہندے نے شیر دے بچے نو ایک باری بولیو کنو کہندے نے حفصن کنو کہندے نے ایک باری پھر تواڈے چہرے دی مسکراہٹ تو سبحان اللہ پھر کہنا ہے حفص کنو کہندے نے شیر دے نہیں سمجھے یار شیر دے بچے نو حفص کہندے نے ابو حفص دا مطلب شیر دے بچے دا باپ شیر دے بچے دا باپ کون ہوندا ہے شیر اے عربی وچ کنیت شیر دی اسد بھی شیر نو کہندے نے حیدر بھی شیر نو کہندے نے عباس بھی شیر نو کہندے نے ہجے بھی نہیں سمجھ لگی ابو حفص بھی شیر نو کہندے نے حضرت علامہ مؤمن شبلنجی علیہ الرحمہ نور الابصار فی ذکر آل النبی المختار وچ لکھ دے نے کہ نبی پاک علیہ السلام نے میدان بدر وچ حضرت امیر عمر ابن خطاب دی جدو تلوار چل دی ویکھی کافراں بے ایماناں نو جدو مولیاں گاجراں دی طرح کٹ دیاں تے وڈ دیاں عمر ابن خطاب نو ویکھیا سرکار نے فرمایا صحابہ ادھر ویکھو ہوا ابو حفص اے میرا یار عمر فاروق ابو حفص یعنی شیر جے جنہوں نبی پاک نے ابو حفص کیا اسی انہوں بھی شیر من لیا جنہوں نبی پاک نے اسد اللہ الغالب کیا اسی زوج زہرا نو گوہر کعبہ نو حضرت جناب امام حسن تے حسین دے بابا مولا علی نو بھی شیر من لیا تے اسی انہوں بھی شیر منیا جے دے بارے سرکار نے فرمایا اسد اللہ و اسد رسول ہی حمزہ لوگو حمزہ میرا چاچا میرا بھی شیر اللہ دا بھی شیر اللہ دے رسول دا بھی شیر اوہ اسی انہوں بھی من لیا جنہوں میدان بدر وچ سرکار نے ابو حفص یعنی شیر کیا اللہ دی قسمیں اسی او پارٹیاں ویخ کے بندے نہیں من دے اسی ہر اس بندے نو من لینے جنہوں اللہ مناوے جنہوں اللہ دا رسول مناوے اوہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ اللہ دے بھی شیر نہیں اللہ دے رسول دے بھی شیر حق شاریہ یا غوث اعظم بہت شکریہ قبلہ توجہ تے انہماک نل سماعت کرنا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا لقب فاروق او لقب جس لقب نے عرشاں تے بھی تمہ مچا دیتیاں فرشاں تے بھی تمہ مچا دیتیاں جس لقب نے عرش تا فرش تمہ مچا دیتیاں ساڑے پیر امیر عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دیاں وجہ تسمیہ لقب فاروق دی کیے توجہ تے پیار نل سماعت کرنا پہلی وجہ جڑی بیان کرن لگا سوائق المحرقہ حضرت علامہ ابن حجر مکی حیتمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب نبیان دے سردار نے اے لقب فاروق حضرت عمر ابن خطاب نو قدوں دیتا جدوں 39 بندیاں نے سرکار دا کلمہ پڑھیا عمر آئے 40 پورے ہو گئے حضرت عمر ابن خطاب دامن اسلام نلوہ بستہ ہوئے حلقہ بگوش اسلام ہوئے 40 دا عدد پورا ہویا بعض نے لکھی ہے 39 مرد سن 40 میں مرد حضرت امیر عمر ابن خطاب بنے لیکن بعض اہل علم نے محققین نے تحقیق تو بعد خامہ فرسائی کی تھی وہ کہندے نے 39 مرد نہیں سن بلکہ مرداں اور عورتاں نو ملا کے 39 بن دے سن حضرت امیر عمر ابن خطاب نے سرکار دے دامن چ پناہ لئی تے بندے
ہو گئے پورے 40 نبیاں دے سردار دی بارگاہ چ حضرت عمر ابن خطاب حاضر ہوئے عرض کیتا لج پالا ایک جان دی امان پاواں تے سوال پوچھا فرمایا پوچھو نہ میرے یار عمر کی پوچھنا جان لے ہو عرض کیتا حضور تسی اللہ دے سچے نبی ہو نا قالا نام فرمایا دے وچ کوئی شک میں اللہ دا سچا نبی ہاں عرض کیتا حضور جس رب دی وحدانیت دا تسی پیغام لے کے آئے ہو وہ رب ساڈا سچا رب ہے نا فرمایا ہاں ہاں وہ ساڈا سچا رب ہے عرض کیتا جڑا قرآن تواڈے تے جبریل لے کے آندا ہے سچا ہے نا قال نعم فرمایا ہاں ہاں عمر او سچی کتاب اللہ ہے عرض کیتا سی تواڈے غلام اسی بھی سچی راہ تے ہاں نا صراط مستقیم دے راہی ہاں قال نعم فرمایا ہاں حضرت عمر ابن خطاب قدم چوم کے کہندے آقا جی پھر اسی لک لک کے نمازاں کیوں پڑھیے اسی ڈرنا تے نہیں نا میں تواڈے نال ہاں حضور اج کعبے دے وچ حرم کعبہ دے وچ نماز نہ پڑھیے سرکار نے زلفاں لہرا کے مسکرا کے اجازت دیتی اگے اگے عرش دا راہی پیچھے پیچھے حضرت عمر ابن خطاب ایک پاسے امیر حمزہ ایک صف عمر دے پیچھے ایک حمزہ دے پیچھے حرم کعبہ دے وچ پہنچے مکے والیاں نے کوریاں پائیاں حضرت عمر ابن خطاب شمشیر برہنہ تاں کر کے کہندے نے محمد دے رستے چ بس او آوے جنوں اپنی بیوی نال پیار نہ ہوئے جنوں اپنے بچیاں نال پیار نہ ہوئے کھول کے یار شان سیدنا عمر فاروق میں قربان جاوا کون مائی دلال کے دے وچے اتنی جرت جڑا اج حضرت عمر دی ریس کر سکے میں قربان جاوا حضرت جناب فاروق اعظم نے جدو لیا کے سرور کائنات دے غلاماں نو نماز پڑھائی نہ حرم کعبہ دے اندر اپنی نگرانی وچ نبیاں دے سلطان خوش ہو گئے فرمایا انہ الفاروق لوگو میرا یار عمر فاروق جے انہیں حق نو علیحدہ کر دیتا باطل نو وکھرا تے جدا کر دیتا اے فاروق جے اور دوسری وجہ تسمیہ تفسیر رازی جنہوں تفسیر مفاتیح الغیب بھی کیا جاندہ ہے تفسیر کبیر بھی کیا جاندہ ہے امام فخر الدین رازی علیہ الرحمہ دی شہرہ آفاق تفسیر قرآن اصل عربی بیروتی چھاپا جلد نمبر 10 صفحہ نمبر 120 اتے روایت موجود ہے مدینہ منورہ دی ترتی اتے دو بندے لڑ پے ایک اندروں باروں ایک ہو جیا سی ایک اندروں ہور سی تے باروں ہور سی پتہ نہیں لگا تو انہوں اجے بھی میں کی کہی جاننا ایک یہودی سی اندروں میں یہودی تے باروں میں یہودی ایک منافق سی اتوں مسلمان ٹھڈوں میرے نبی دا گستاخ ٹھڈ وچ پلیدی سی دل دماغ وچ پلیدی سی میرے تے تواڈے کریم نبی نبیاں دے بادشاہ نبی دی بارگاہ وچ حاضر ہو رہے نے تے دوویں بندے لڑدے پینے یہودی کہہ رہے آئے بینی و بینک ابو القاسم تیرے میرے درمیان فیصلہ ابو القاسم کرنگے رسول محترم کرنگے جنہ دے پیچھے بظاہر تو جا کے نماز پڑھنے وہ ساری کائنات دا رسول بن کے آن والا رحمت للعالمین نبی تیرے میرے درمیان فیصلہ کرے گا کیونکہ یہودی ہے یہودی یہ پر فیصلہ سرکار کو لوں کروانا چاہتا ہے اور کیونکہ پاویں یہودی پر جان دے آسمان دے تمبو تھلے اور زمین دے بچھونے ہوتے پورب تو لگ کے پچھم کی کر رب تو بعد رب دی توفیق نل وہ جے کوئی جج حق لکھ سکتا ہے حق فیصلہ کر سکتا ہے تے آمینہ دلال کر سکتا ہے جے کوئی حق بول سکتا ہے حق لکھ سکتا ہے حق سوچ سکتا ہے حق دے فیصلے سنا سکتا ہے تے نبیاں دا سلطان کر سکتا ہے جبکہ منافق بٹر گیا کہنے لگا بینی و بینک کعب بن الاشرف تیرے تے میرے درمیان فیصلہ یہودیاں دا سردار یعنی تیرا سرخیل کعب ابن اشرف کرے گا دو میں لڑدے لڑدے حضور دی بارگاہ وچ پہنچ گئے نبیاں دے سردار نے دوواں سائیڈان دے موقف سماعت کی تے چونکہ یہودی اس کیس وچ سچا سی نبیاں دے شہنشاہ نے فیصلہ یہودی دے حق وچ کر دیتا انہوں وہ چیز دلوا دیتی جس چیز دا جھگڑا سی دوویں بندے باہر نکلے یہودی تے بڑا خوش کہ فیصلہ میرے حق چویا ہے لیکن دیوا بوجھ گیا منافق دا باہر نکل کے متھے تیوری چڑھا کے کہنے لگا میں محمد دا فیصلہ نہیں
مننا، میں محمد دا فیصلہ نہیں مننا۔ چل آ عمر ابن خطاب کولوں فیصلہ کروائیے۔ ایدہ مطلب سی کہ عمر فاروق ایک جلالی آدمی نے، وہ غصے وچ آ کے، جلال وچ آ کے، جذبات وچ آ کے منو مسلمان سمجھن گے، کیونکہ میں نمازہ روزے دا پابندہ، میرے حق وچ فیصلہ کر دیں گے، یہ چیز منو مل جائے گی۔ انہیں آکھیا چل ٹھیک ہے چلے جانے۔ امیر عمر ابن خطاب دے دربار تے پہنچے، جدوں جا کے کنڈی کھٹکھٹائی، آپ باہر تشریف لے کے آئے، فرمایا کی گل ہے؟ کہنے لگے ساڈا فیصلہ کر دیو۔ آپ نے موقف سنے، اجے فیصلہ کرن لگے یہودی گویا ہویا، کہنے لگا قبلہ فیصلہ تسی جو مرضی کرو، لیکن میں تواڈے نوٹس وچ دینا چاہنا وا، اس کیس دی سماعت آمنہ دلال فرما چکے، نتیجہ نکال کے فیصلہ دے چکے۔ انہوں نے فیصلہ میرے حق چکیتا ہے۔ حضرت عمر ابن خطاب دیاں سماعتاں تے بجلیاں ڈگ پئیاں، فرمایا کی پہ آخ دے ہو؟ سرکار فیصلہ کر چکے نے۔ کہنے لگا ہاں۔ آپ نے فرمایا کیوں اے منافقہ، فیصلہ کروایا ہی سرکار کو؟ کہنے لگا ہاں جی، منو محمد دا فیصلہ منظور نہیں، میں تواڈے کولوں فیصلہ کروانا ہے۔ عمر ابن خطاب دیاں اکھاں وچ لہو اتر آیا، جلال نل کپ کپان لگ پہ، فرمایا روک جا۔ اندر گئے، اپنی تلوار چکی تے باہر آئی، فضربہ بہل منافق، منافق دی گردن تے ماری، سر تن تو جدا کر کے، والاں تو پھڑ کے مدینے دی گلی چ کٹیا ہویا سر چک کے سٹیا۔ فرمایا لوگوں کن کھول کے سن لوا، اور جڑا محمد دا فیصلہ نہیں بدبخت مندا، اس تیرا قسمت بندے واسطے محمد دے غلام دی تلوار انج فیصلہ کر رہی ہے۔ دو میں ہاتھ کھڑے کر کے بآواز بلند لبیک لبیک واہ واہ، لبیک یا رسول اللہ، لبیک لبیک نعرہ رسالت۔ بیٹے بہت عمدہ چلا رہے ہوتے، ماڑا ساڑھے کاری صاحب بھی نہیں چلان دے، بہت اچھا چلاؤں دے نے، باقی فیلڈ دا فرق ہوں دے۔ ہن مینوں کو کہے بھی میاں نو پٹھے پانے نے تے میں تے نہیں نہ پا سکدا، کیونکہ میرے کول تجربہ نہیں، میں بچپن تو لگ کے ہن تک کدی پائے نہیں۔ تے جڑے زمیندار نہیں انہاں دے کھبے ہاتھ دا کام ہے، انہاں نو موٹر سائیکل ہوے تاں وی پٹھے وڈ کے لے آنے، ریڑی ہوے تاں وی، ہور کچھ نہ ہوے تے موٹر سائیکل دے پیچھے ریڑی پا کے لگے پھردے ہوندے نے۔ اسی طرح ہی ہے نا، تے ہر بندے نو جس کا کام اسی کو ساجے، ہر بندے نو ہر طریقہ نہیں آندا۔ کاری صاحب چونکہ کوئی ساؤنڈ آپریٹر نہیں، وہ نماز پڑھانے والے بندے نے، تے بیٹے بہت عمدہ چلا رہے ہو، تھوڑی جی گزارش کہ ایکو ماڑی جی دے دیو، یعنی گونج ہوئے گی تو میں آسانی نال پڑھ سکاں گا۔ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا۔ ہن منافق دوڑے نبی پاک دے پاک دربار وچ حاضر ہوئے، آ کے کہن لگے قبلہ ویکھو نا، زکاتاں دین والا مسلمان مار چھڑیا، نمازاں پڑھن والا مسلمان مار چھڑیا، حج کرن والا مومن مار چھڑیا، اتو تو منافق سی نا، اتو تو مسلمان سی، کڈو منافق سی، پلید سی۔ کہن لگے ویکھو جی عمر نے مسلمان دا سر قلم کر دیتا۔ سرکار کائنات نے عمر ابن خطاب نو بلایا، اپنے سامنے کھڑا فرمایا عمر تیری شکایت، تیری کمپلینٹ ساڈی بارگاہ وچ آئی ہے۔ اس مسلمان نو ماری آئی، سر کٹے ہی ہودا۔ حضرت عمر ابن خطاب اکھاں نیویاں کر کے اتھرو بہا کے کہندے نے حضور میں کیڑا مکرنا ہے، ماریا ہے۔ اوے محمد دے نوکر مصطفیٰ دے گستاخاں نو مار کے مکر دے نہیں، جان دے نہیں تسی علم دین شہید کیڑا مکریا ہے، ممتاز حسین قادری کیڑا مکریا ہے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک
نعرہ رسالت کیا کہنے اللہ آپ دے ذوق نو سلامت رکھے قبلہ توجہ کرنا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے استفسار فرمایا اے عمر ابن خطاب کیوں اس بندے دا سر قلم کی تی نیوی پاکے عمر ابن خطاب بولے انہو رد حکم کا لجپالا منا دلال اس بے حیا بدبخت نے تواڈے حکم نو رد کیتا انہیں تواڈا حکم رد کرن دی جسارت کیتی آقا میں او دی زندگی زندگی رد کیتی عشق دی حد کیتی کیونکہ عاشقاں کولوں گوارا تے نہیں نہ ہوندی اپنے محبوب دی توہین تے تہتک تے ہتک لجپالا انہیں تواڈے حکم نو رد کیتا میں او دی زندگی رد کر دیتی میں انہوں تہے تیغ تان لٹایا انہیں تواڈے حکم تو منہ پھیریا انہیں گستاخی کیتی تواڈی نبیان دے سردار نے اجے کچھ بھی بول کے اپنی رائے دا اظہار نہیں سی کیتا جا جبریل فی الحال وقالا جبریل نے آکے سرکار دے قدم اسی حال وچ چوم لے اور عرض کرن لگا جتیاں تے ہونٹ رکھے پیارے حبیب خدا عمر کولوں کی پوچھ دے ہو میرے کولوں پوچھو میں رب دا سلام تے رب دا پیغام لے کے آیا اللہ فرماندہ ہے عمر ابن خطاب نے کسے ایمان والے نو نہیں ماریا کیونکہ محبوبہ جڑا تیرا حکم نہ مننے ایمان والا قدوں ہو سکتا ہے لج پالا اللہ ساری کائنات دا خالق ارشاد پیا فرماندہ ہے تیرے یار عمر نے جو کیتا حق کیتا اسی گواہی دینے یا انہو الفاروق قد فرق بین الحق والباطل تیرے یار فاروق نے حق اور باطل وچ فرق کر دیتا حق نو وخرا کر دیتا باطل نو وخرا کر دیتا اے تیرا یار فاروق سرکار نے عمر نو سامنے بلایا جفی چ لے کے متھا چوم کے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا عمر مبارک ہوے اتو تیریاں شاناں آ گئیاں نہیں انت الفاروق آج تو بعد تینو دنیا عمر نہیں عمر فاروق آکھے تائیں تے پیار کرنے آتے کہنے محبوب اہل سنت حضرت فاروق ہیں ہن تھوڑی جی کھولو ایک کو ہاں محبوب اہل سنت حضرت فاروق ہیں محبوب اہل سنت اور ناز اپنی قسمت پہ ہے خوش قسمت انسانوں کو کوئی کہندہ ہے میرے کول بنگلہ کوئی کہندہ ہے میرے کول گڈی کوئی کہندہ ہے منو اللہ نے فلانے دے گھر پیدا کیتا کوئی کہندہ ہے فلانا میرا نانا ہے میرے مقدر میرے نصیب میرے لیک ہے ہاں ناز اپنی قسمت پہ ہے خوش قسمت انسانوں کو نازاں ہے جن پہ قسمت حضرت فاروق ہیں نازاں ہے جن پہ قسمت ہیں محبوب اہل سنت حضرت فاروق پکے سنی دی آواز آسمانہ تک جائے گی حضرت فاروق ہیں حضرت فاروق ہیں وہ حضرت فاروق ہیں محبوب اہل سنت آہا حضرت فاروق ہیں محبوب اہل سنت حضرت میں تو انہوں بار بار کہہ رہے آسان کہ میں دساں گا مطلوب کنوں کہندے نے ماہ نبوت کنوں کہندے نے ماہ دا مطلب چن ماہ نبوت نبوت والا چن یعنی آمینہ دے لال ساڑھے آقا
साडे आका ते मतलूब तालिब फाइल हुंदा है ते मफऊल मतलूब तालिब मंगण वाला ते मतलूब जिन्नू मंगिया जाए। हाय हाय उमर इब्ने खत्ताब नू मंगिया किसे ने मंगिया किसे कोलों किन्ने मंगिया ते किन्ने दिता मैं दसन लगा आमिना दे लाल ने मंगिया रब्बे जुल जलाल ने दिता। यानी हजरत उमर इब्ने खत्ताब का सब तो बड़ा ऑनर सब तो बड़ा एजाज सब तो बड़ी अजमत सब तो बड़ी शान है 1,24,000 या 29 या 40,000 कमो बेश मेरे आका दे प्यारे प्यारे सहाबा सारे मुस्तफा दे मुरीद ने। उमर इब्ने खत्ताब मुहम्मद दा मुरीद भी है मुहम्मद दी मुराद भी है सल्लल्लाहु अलैहि वालिहि व सहाबिहि वसल्लम। मैं गप नहीं मार के जावांगा किबला जामे उत तिरमिज़ी शरीफ अबवाबु मनाक़िबि अर रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम विचों हदीस मुस्तफा तिलावत करके सुनावन लगा अकीदा मजबूत बनावन लगा मदीने दी सैर करावन लगा मोहब्बत दे दीवे सरे राह पर सरे मिंबर जला के रखन लगा। किबला तवज्जो दा तालिबा अन अब्दुल्लाह इब्न अब्बास रदियल्लाहु तआला अन्हुमा क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अल्लाहुम्मा अइज़्ज़ल इस्लाम बि अबी जहल इब्न हिशाम औ बि उमर इब्न अल खत्ताब रदियल्लाहु तआला अन्हु क़ाल फ़अस्बहा फ़ग़दा उमर अला रसूलिल्लाहि फ़अस्लम औ कमा दे सरदार दी बारगाह विच 39 बंदे कलेमा पढ़ के हुजूर दे नौकर बन चुके ने गुलाम बन चुके ने। मेरे आका नू 40वें दा इंतजार है। किबला तवज्जो करना मुसलमाना ते जुल्म दा पहाड़ जुल्म दे पहाड़ तोड़े जा रहे ने तशद्दुद कीता जा रहा है। मेरे आका दे गुलामां नू पत्थर मारे जा रहे ने मेरे आका दे गुलामां ते तशद्दुद कीता जा रहा है। सरवरे कायनात दे गुलामां नाल बेईमाना ते जुल्म वाला सलूक कीता जा रहा है। एक दिहाड़े सरवरे कायनात रो पे गिलाफे खाना काबा पकड़ के कहते ने ऐ अल्लाह एक बंदा अबू जहल यानी अमर बिन हिशाम दूसरा बंदा जेड़ा हजे तक काफिर है उमर इब्ने खत्ताब लजपाल रब्बा इन्हां दोवां विचों एक बंदे नू मेरी झोली विच पा दे तेरे इस्लाम दी इज्जत वध जाएगी। ओए उमर फारूक नू गालां कड्डण वालिओ तुहाडी गंदी जुबान ते यकीन करिए कि मुस्तफा पाक दी वहयु यूहा वाली जुबान ते ईमान ले आइए। ओए उन्हां ते ईमान ले आना पेगा। ओ तू गालियां देना है आमिना दा लाल पिया कहंदा रब्बा उमर भेज दे तेरे इस्लाम दी इज्जत वध जाएगी। ओ मैं सीना चौड़ा करके कह रहा ओ साडा पीर उमर होवे जेड़ा इस्लाम दे मत्थे दा झूमर है। बहुत शुक्रिया जी तवज्जो है सब दी। तिरमिज़ी शरीफ च जिथे ये हदीस पाक मौजूद है इसी चैप्टर विच बेटे थोड़ा जिहा पिछे जाके ना एक हदीस पाक इसी उनवान दी और है उहदे च मौजूद है। सरकार ने झोली अड के अल्लाह दी बारगाह च अर्ज़ कीता रब्बा अमर बिन हिशाम और उमर बिन खत्ताब इन्हां दोवां चों एक बंदा मैनू दे दे ते चल इंज कर लैने जेड़ा तैनू चंगा लगे वही दे दे। नहीं यार समझ नहीं आई तुहानू। मैं कहना दो बंदे दो बच्चे मेरे अल भेजियो ते जेड़े तुहानू चंगे लगन वो भेजियो या दोवां चों एक भेजियो जेड़ा तुहानू चंगा लगे वो भेजियो। इहदे च इज्जत है ना जिहदे कोलों मंगिया जा रहा है उहदी इज्जत है और जेड़ा मंग रहा है वो भी कोई खानदानी हुंदा है जेड़ा इंज कहंदा भी जेड़ा तैनू चंगा लगे वो दे दे। अल्लाह दी बारगाह च मुस्तफा जाने रहमत अर्ज कर रहे ने मौला एक बंदा आई ते एक आई
جڑا تینوں پسند ہے نا وہ بھیج دے تے رب نو جڑا پسند سی انہوں دنیا عمر بن خطاب کہندی ہے حضرات گرامی جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے فَأَصْبَحَ فَغَدَا عُمَرُ عَلَى رسول اللہ جدوں دن چڑھیا راتی میرے آقا نے دعا منگی سی دن چڑھیا صبح سویرے حضرت عمر ابن خطاب میرے آقا دے درباری چ حاضر ہو گئے فَأَسْلَمَا تے آ کے کلمہ پڑھ لیا حضور دی غلامی اختیار کر لئی مکے والیاں دے چہرے اتر گئے حدیث وچ ہوندا ہے پتہ کی کہن لگے اج اسی ادھے رہ گئے یعنی وہ سمجھ دے سن کہ اگر اسی 100% نا 50% عمر ابن خطاب 50% اسی سارے ہیں جدوں حضرت عمر ابن خطاب نے کلمہ مصطفیٰ پڑھ لیا کہن لگے ہاں اسی ادھے رہ گئے ساڈا ادھا حصہ محمد لے گیا صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم صحابہ دیاں خوشیاں دا ٹھکانہ نہ رہا 39 بندے سن 40 عدد پورا ہو گیا میرے آقا دے صحابہ نو چاہ چڑھ گئے مکے دیاں وادیاں گونج اٹھیاں صحابہ نعرہ مار کے کہندے او ویکھو جملہ ضائع نہ کریو او ویکھو مکے وچ انقلاب آ گیا ہے دامن اسلام وچ عمر بن خطاب آ گیا ہے عرشاں والوں محمد دی دعا دا جواب آ رہا ہے توبہ ٹیک سنگھ دار السلام دیو سلامتی دے خواہش مند لوگو اللہ تو دو کدی تتی ہوا بھی نہ لاوے او کیویں بندے انہوں گال کڑ دینے جنہوں چولی اڈ کے اللہ کو لو اللہ دے حبیب نے منگیا ہوئے تائیں تے میں لکھ کے لے کے آیا مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں مطلوب ماہ نبوت حضرت مطلوب ماہ نبوت حضرت فاروق ہیں ایک نمبر سنیاں دا مجمع ہے محبوب اہل سنت حضرت فاروق ہیں محبوب اہل سنت حضرت فاروق آواز سینے چوہاوے صرف ایتھوں نہیں ایتھوں بولنا ہے حضرت فاروق ہیں محبوب اہل سنت بابا جی آباد رہو محبوب اہل سنت حضرت جدوں سرکار دا دامن عمر فاروق نے پکڑیا میں صدقے جاواں اللہ نے قرآن پاک دی آیت بھیج دیتی 10واں پارہ سورۃ الانفال آیت نمبر 64 بارک اللہ بابا جی آباد رہو شاد رہو قیامت تک وسدے رہو توڑے گھراں تے اللہ دیاں رحمتاں دا نزول ہوئے اللہ دا پاک کلام آ گیا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اللہ فرماندہ اے غیب دیاں خبراں دین والے پیارے حبیب حسبک اللہ توانو اللہ ہی کافی ہے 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 کئی بندے ایتھے رک جاندے نے اگلی گل کردے نہیں کہندے نے توانو اللہ ہی کافی ہے توانو اللہ ہی کافی ہے اگلی گل اللہ تہاڈی مسکراہٹ نو سلامت رکھے اگلی آیت دا حصہ کنے بننا ہے اللہ فرماندا ہے اللہ کے پالا مینا دلال توانو اللہ ہی کافی ہے اللہ ہی کافی ہے ومن اتبعک من المؤمنین لج پالا مینا دلال توانو اللہ بھی کافی ہے توانو تواڈے تابعدار مومنین غلام بھی کافی نے
صدقے جاواں جے اللہ آکھے کہ محبوبہ تینوں تیرے غلام کافی نے تے شرک نہ ہوئے تے جے اسی کہیے سانو اللہ بھی کافی اللہ دا رسول بھی کافی تے شرک ہوئے قبلہ توجہ کرنا ذرا آمینہ دلال دی بارگاہ عالیہ دے اندر اے آیت اودوں آئی جدوں حضرت عمر ابن خطاب نے نبی پاک علیہ السلام دا دامن پھڑ کے اللہ دی توحید دا اقرار کر لیا دامن اسلام وچ بنا لے لئی پھر ہور کی ہویا سنن ابن ماجہ شریف دا المقدمہ حدیث دا نمبر 103 گوگل تے جا کے سرچ کریو ایمان تازہ کر جاواں گا آمینہ دلال دی بارگاہ عالیہ دی اندر جبریل امین آ گئے حضرت ابن عباس تو ہی مروی ہے کہندے نے لما اسلم عمرو جس دن جس گھڑی حضرت عمر فاروق نے سرکار دا دامن پکڑ کے حضور دا کلمہ طیبہ پڑھ لیا ادھروں جبریل امین ببارگاہ مصطفی حاضر ہو گئے آکے عرض کیتا لقد استبشر اہل السماء باسلام عمر لجپالا من دلال عمر ابن خطاب نے توڑا دامن پکڑے آج اللہ رسول دا کلمہ پڑھے آئے تے توڑے صحابہ چاہ چڑھ گئے نے انہوں خوشی منا رہے نے حضور میں اے پیغام دین آیا صرف فرشاں تے توڑے صحابہ نہیں عرشاں تے فرشتے بھی آمد فاروق اعظم دا جشن پہ منان دینے صحابہ دے نوکر بن کے بولو نا یار محبوب اہل سنت حضرت فاروق ہیں محبوب اہل سنت دور فاروقی میں تھے ہر سو اسلام کے ڈنکے دور فاروقی میں تھے ہر سو اسلام کے ڈنکے میں نہیں پیا کہندہ انگریز رائٹر مسٹر میور ویلیم پیا لکھ دے اگر 10 ایئرز تک صرف 10 سال تک ترتی ہوتے محمد دے نوکر عمر ابن خطاب دا دور اقتدار حکومت دا دور ہو رہا جاندہ اوہ شرق تو لگ کے غرب تھی کر شمال تو لگ کے جنوب تھی کر نہ کوئی ہندو رہندہ نہ کوئی سکھ رہندہ نہ کوئی عیسائی رہندہ نہ کوئی یہودی رہندہ وہ دنیا دے ایک کنارے تو لگ کے دنیا دے دوجے کنارے تک وہ ایک جدو دنیا کلمہ پڑھ دی محمد مصطفیٰ دا پڑھ او عمر ابن خطاب دور فاروقی میں تھے ہر سو اسلام کے ڈنکے دور فاروقی بیٹھے ہر سو اسلام کے ڈنکے دین اسلام کی شوکت حضرت فاروق ہیں دین اسلام کی قوت حضرت شیراں والی چھاتی چوڑی کر کے شیراں والی آواز سناؤ میں لو حضرت فاروق ہر جمعے میاں محمد مدر صاحب دا دل کر دے اتر کے منہ چوم لما ہر جمعے اللہ زندگی رکھے تو آڈی بھی میری بھی ساؤنڈ سسٹم انجی کھڑکیا کرے گا حضرت فاروق ہیں محبوب اہل سنت شیراں والی آواز اچھا شیر دی تار جدوں گونج دی ہے نا تے پورے جنگل دے جانور سہم جاندے نے صحابہ دا نوکر مار بن کے انج گاج مار پوری دنیا نو پتہ لگ جائے وہ اسی مصطفیٰ دے کار والیاں دے بھی نوکراں حضور دے صحابہ دے بھی غلاماں حضرت فاروق ہیں محبوب اہل سنت رہتی دنیا تک ہوں گے خطبوں میں ان کے چرچے انشاءاللہ وہ جڑے مصطفیٰ دے نامی زندگی لا دینا اللہ انہوں نے مٹن نہیں دیندہ رہتی دنیا تک ہوں گے خطبوں میں ان کے چرچے رہتی دنیا تک ہوں گے خطبوں میں ان کے چرچے لائق مدح و مدحت حضرت فاروق ہیں
لائی کے مدح و مدحت میں قربان جاواں محبوب اہل سنت حضرت آباد رہو حضرت عمر ابن خطاب دی کیڑی کیڑی گل سناواں کیڑی کیڑی سینے وچ رکھ کے نال ہی واپس لے جاواں اوے جتھے جبریل دی بساط نہیں کہ شانہ حضور دے غلام دیاں کما کو بیان کر سکل اتھے میرے ورگا ادنا نوکر میرے ورگا کم علم میرے ورگا کم دماغ میرے ورگا بندہ کی جسارت کر سکدے حدیث مصطفیٰ سماعت کریو ذرا اے جڑا فرمان مصطفیٰ پڑھ کے سنامن لگا محبت دے دیپ سرے راہ جلامن لگا امام الانبیاء دا اے فرمان کتھے موجود ہے حوالہ نوٹس فرمانا مسند ابی یعلا موسلی 13 جلداں وچ دمشق تو چھپی ہوئی جڑی میری ذاتی لائبریری وچ موجود ہے عربی زبان دی اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 179 پڑھن لگا ان عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم یا عمار اتانی جبریل علیہ السلام آنفا فقلت یا جبریل علیک السلام حدثنی بفضائل عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ فی السماء فقال جبریل علیہ السلام یا محمد یا محمد یا محمد یا محمد یا محمد یا محمد علیک الصلاة والسلام لو حدثتک بفضائل عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ مثل ما لبث نوح علیہ السلام فی قومه الف سنة الا 50 عاما ما نفدت فضائل عمر او کما قال سے سبحان اللہ نبیان دے شہنشاہ نے ایک دہاڑے حضرت عمار بن یاسر نو فرمایا ایک کون عمار بن یاسر شیعہ ذاکر ممبران تے بیٹھ کے جنہ دے بارے کہندے سچا صحابی ہے حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ بقول شیعہ ذاکرین شیعہ علماء شیعہ کتب دے بقول قبلہ اے سچا صحابی ہے ہن سچا صحابی سچے مصطفیٰ دی سچی حدیث کس سچے بندے دی شان سنا رہا ہے میں سنان لگا حضور نے فرمایا عمار جی سید ابرار حکم ہوئے فرمایا اتانی جبریل آنفا ہونے میرے کل نبیان دے سردار کل فرشتیاں دا امام جبریل امین آیا آقا پھر آقا تے نوکر دے مابین غلام تے امام دے درمیان کی گلاں ہویاں صدقے جامع حضور نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا آج میں جبریل امین نو ایک فرمائش کی تھی آقا جی کی فرمایا میں جبریل نو سامنے بٹھا کے فرمایا میں استفسار کی تھا میں آکھیا حدثنی بفضائل عمر بن الخطاب فی السماء اے جبریل تو فرشتیاں دا سردار ہے ساڑی ایک گال من ساڑی فرمائش پوری کر میں چاہنا آج تیرے کولوں حضرت عمر ابن خطاب دیاں او شانہ سنا جڑیاں آسمان نل تعلق رکھ دیاں نے ہجے بھی سمجھ نہیں آئی تینج سمجھو آمینہ دے لال جنہ دیاں ناتاں سارا جگ پڑ دے سرکار نے فرمایا اے جبریل منو عمر دے قصیدے سنا جنہ دا تعلق آسمان نہ لوے اسامہ ہجے بھی سمجھ نہیں آئی تینج سمجھو نبیان دے تاجور نے مسکرا کے زلف لہرا کے فرمایا اے فرشتیاں دے سردار جبریل میرا دل کر دے منو عمر دی شان دیو نعرے سنا او جڑے آسمان تے فرشتے مار دے میں پڑھ رہے ہیں آباد بابا جی فرمائش کر دینے کہ تھوڑا جا درود شریف پڑھ لو وہ جڑے شعر میں پڑھ دا ہوں نا پڑھ لئیے مل کے کہنے درود ہو
درود ہو سلام ہو صلی اللہ صلی اللہ تین واری اسی مل کے یہ جملہ پڑھنا ہے، یعنی سرکار تے درود بھیجنا ہے۔ انہاں تیناں واری پڑھے ہوئے درود شریف دا ثواب ایتھوں لگ کے او آخری بندے تک جتنے بندے بیٹھے ہو ساریاں دے بزرگاں نو، فوت شدگان نو، جنہاں دیاں ماواں چلیاں گئیاں، باپ چلے گئے، جنہاں دے دادے نانے دنیا چھڑ کے چلے گئے، جنہاں دے یار دوست چلے گئے، قاری صاحب دی زوجہ مکرمہ، میری زوجہ مکرمہ، اور جتنے بھی لوگاں دے پیارے دنیا تو چلے گئے نے، میرے والدین کریمین رحمت اللہ علیہما سمیت سب دے پیاریاں نو اسی سالے ثواب کرنا ہے۔ صلی علی نبینا صلی علی محمد صلی علی مدن درود ہو درود ہو ساڑھے بہترین دوست ساڑھے بھائی ملک محمد نصیر صاحب دے تایا جی وفات پا گئے، ایک باری انہاں دے سالے ثواب واسطے کہنا ہے صلی علی نبینا صلی علی محمد صلی علی محمد درود ہو سلام ہو درود ہو سلام ہو درود ہو حضرت جناب نبی کریم نے جناب جبریل امین نو ارشاد فرمایا منو عمر فاروق دیاں آسمانی شانہ سنا، جنہ دے گلگلے جنہ دے چرچے جنہ قصیدیاں دے آسمان وچ نے، عمر ابن خطاب دے او قصیدے سنا۔ جناب جبریل امین نے قدمین نبوت چوم کے عرض کیتا، اللہ برکتاں عطا فرمائے۔ اچھا جی، اللہ کریم انہاں نو جنت الفردوس وچ اونچا مقام عطا فرمائے۔ پیراں والے ہو، لجپالاں دے لڑ لگن والے ہو، جنہ جنہ دیاں ماواں چلیاں گئیاں نے سمیت میرے اس ویرے دے، اللہ سب نو سیدہ آمنہ طاہرہ دے قدمین شریفین وچ جنت وچ بحیثیت کنیز اچھا جیا مقام عطا فرمائے۔ حضرت جناب جبریل امین نبی پاک علیہ السلام دے دربار و گوہر بار وچ معروض کر دینے لجپالو، میں کی کماں میں کی بیان کراں تواڈے یار عمر فاروق ابن خطاب دے قصیدے۔ حضور اگر لو حدثتو کا بفضائل عمر مثل ما لبس نوح فی قومہ الف سنت الا 50 عاما، حضور اگر میں جناب نوح علیہ السلام دا جڑا پیریڈ انہوں نے گزاریا اپنی قوم دے اندر 950 سال، ایک صرف 50 سال کامت پورے 100 سال 10 صدیاں، حضور میں اتنی دیر تک تواڈے یار عمر بن خطاب دیاں آسمانی شانہ بیان کردہ رواں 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 ما نفدت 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 فضائل عمرہ، لجپال 9.5 صدیاں مک جان گیاں، تواڈے یار عمر فاروق دیاں آسمانی شانہ نہیں جے مکنیاں، تواڈے یار فاروق دے آسمان تے مشہور قصیدے نہیں جے مکنے، میں قربان جاواں اے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ۔ اسی واسطے تے پھر میں لکھی ہے کہ محبوب اہل سنت حضرت فاروق ہیں، محبوب اہل مولا علی نے جن کی خاطر دعا یہ مانگی،
ہوں جی میں وہ دعا سناواں نا تے پھر ادو تک چس نہیں آنی. میں ہوں دعا سنان لگا. پتر توجہ ہے صاحب دی. مولا علی دی دعا سن کے سبحان اللہ بولو گے نا, وہ جنوں علی ورگے سونے پیر دعاواں دین او دی شان دا عالم کی ہوے گا. قبلہ توجہ نال پیار نال سماعت کرنا. امام سیوطی دی کتاب الجامع الکبیر وچ اے روایت موجود ہے اور دیگر بہت ساریاں ہور کتاباں وچ بھی موجود ہے. رمضان شریف دا مہینہ آیا, حضرت عمر ابن خطاب دا سنہری دور, سنہری دور, ہائے سنہری دور آیا, سنہری دور آیا. حضرت عمر فاروق دا سنہری دور آیا تے جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے رمضان شریف دے اندر نا تراویح دی نماز با جماعت اہتمام کیتا تے مسجداں چ چراغ جلا دیتے. مسجداں روش مدینے وچ مسجداں جگمگ ہو گئیاں. مشعلاں کنڈیلاں اس زمانے دے چراغ بال دیتے گئے. توجہ ہے سب دی. مر علی بن ابی طالب کرم اللہ وجہہ علی المساجد فیہا القنادیل. حضرت عمر بن خطاب دا سنہری دور, مولا علی شیر خدا گزر رہے نے. ایک مسجد چ جاندے نے تے دیوے پہ بلدے نے, دوجی مسجد چوں گزردے نے تے دیوے پہ بلدے نے, تیجی مسجد جاندے نے تے دیوے پہ بلدے نے, چوتھی مسجد دیوے, پنجویں مسجد دیوے, چھٹی مسجد دیوے, ستویں مسجد روشن روشن دیوے پہ بلدے نے. حضرت عمر ابن خطاب دا کارنامہ ویکھ کے مدینے دے بازار چ کھلو کے حسن تے حسین دے بابا حیدر کرار مسکرا کے زلف لہرا کے پتہ کی کہن لگے, کہندے نے نور اللہ علی عمر علی عمر فی قبرہ کما نور علینا مساجدنا. جویں ساڈے ویر عمر بن خطاب نے ساڈے واسطے ساڈیاں مسجداں روشن کر دتیاں نے نا, ساڈی دعا ہے اللہ ساڈے ویر عمر بن خطاب دی قبر روشن کر. تائیں تے پھر میں لکھی ہے کہ مولا علی نے جن کی خاطر دعا یہ مانگی, مولا علی نے جن کی خاطر دعا یہ مانگی, روشن ہو آپ کی تربت حضرت فاروق. اللہ انہاں اے جڑے ہاتھ کھلوتے نے, اللہ انہاں ہتھانوں کسے کمینے دا محتاج نہ کرے. اے محتاج رہن تے سونے رب دے محتاج رہن, اور محتاج رہن تے مدینے والے نگینے دے محتاج رہن. حضرت فاروق ہیں محبوب اہل سنت. میاں صاحب ہن تسی آپ ہی دس دیو ساؤنڈ نال فرق پیندا ہے کہ نہیں پیندا. اے پچھلے جمعے مجمع انج بولدا سی نہیں نا, پھر مان لو کہ اسی گل غلط نہیں کردے. ساؤنڈ صحیح چلے تے مجمع بھی صحیح ہوندا ہے, خطیب بھی صحیح بولدا ہے. حضرت فاروق ہیں محبوب اہل سنت کہ ہیں مطلوب ماہ نبوت. اللہ آباد رکھے. حضرت فاروق ہیں محبوب اہل سنت. مولا علی دی گل کیتی ہے, کی خیال ہے محرم قریب قریب مولا علی دی جوڑی دی گل نہ ہو جائے. بہت شکریہ, بنڈل آف تھینکس. میں ہمیشہ تھوڑا مقروض رہاں گا. اج دا جمعہ مینوں ہمیشہ یاد رہے گا. قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا. امام محب الدین الطبری دی عربی کتاب مستطاب الریاض النظر فی مناقب العشرہ مبشرہ, اور اے دے نال نال علا وجہ تفصیل ود ڈیٹیل جڑی گل پڑھن لگا پتہ کتھوں ملے گی. وہابی جماعت اہل حدیث جماعت دے بہت بڑے عالم جنہ دا نام علامہ صدیق حسن خان بھوپالی. انہاں دی ایک کتاب 137 صفحات دا کتاب چاہے, وہ پرانی اردو مرزا غالب والی اردو, علامہ اقبال والی اردو, پرانی اردو. چونکہ اردو جو تو سمجھ نہیں جانا, میں پنجابی جو ڈب کر کے سنان لگا. ایک کتاب جڑی ہے 137 صفحات تے محب
محیط اور مشتمل ہے. یہ دے پیج نمبر 68+69 اتے لکھے ہوئے ہیں. امیر عمر ابن خطاب دا جدو سنہری دور آیا نا تے قبلہ آپ دی جناب وچ پیش کیتا گیا مال. آپ نے فرمایا مدینے دے سارے لوکاں نو اکٹھے کر لو, صحابہ نو اور صحابی زادیاں نو اکٹھے کر کے لینا بنا کے انہاں نو اے تحفے دیو. تے پر جدو تحفے دین دا آغاز کرنا ہے نا, پہلا تحفہ بطول دے بچڑے حسن نو دینا ہے, علی تے بطول دے لال حسین نو دینا. میں کی کہی جاننا, پہلا تحفہ دینے حضرت امام حسن اور حضرت امام حسین نو. وہ تائیں تے پھر میں لکھے آئے کہ حسین ابن علی در رتبہ کوئی یزیدی سمجھ نہیں سکتا. میں ہوں ایک محفل ایصال ثواب وچ تقریر کر کے آیا, میں اتھے بھی یہ شعر پڑھے, اللہ دی قسم لگدا ہی نہیں سی کہ کسی چودھری دی محفل ایصال ثواب لگدا سی ذکر شبیر سنن دنیا کٹھی ہوئی ہے. مل کے ذرا کہنے حسین ابن علی در رتبہ کوئی یزیدی سمجھ نہیں سکتا. حسین ابن علی در رتبہ کوئی یزیدی سمجھ نہیں سکتا. فاروق اعظم نو پوچھو لوگ حسین کونے. حسین اچھا بڑھیاں بندیاں نو معافی, بچیاں نو معافی, جڑے جوان و چھاتی چوڑی کر کے کہنے حسین کونے, حسین کیے حسین کون آہا حسین کون حسین کیے حسین کون. ایک مرتبہ پھر سینہ ٹھار دیتا دے یار حسین کون. عبداللہ ابن عمر اگے ودے لائن چو نکل کے کہندے نے بابا انا ابن خلیفہ, میں خلیفہ وقت دا بیٹا, میں نبی پاک دے خلیفہ دا بیٹا, وقت دے حاکم دا بیٹا, میں شہزادہ ماں, پہلا حق فرسٹ رائٹ تے میرا بندا سی, سب تو پہلے مال منو دتا جانا چاہی دا سی. اے دے برعکس تسی علی دے بیٹیاں تو مال دین دی ابتدا کی تھی. عمر ابن خطاب رو پے جلال وچ آ گئے, فرمایا میرے جگر دیا ٹکڑے آج گل کی تھی او دوبارہ نہ کری, اونا دی برابری نہ کری. اللہ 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 اللہ
لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ حضرت عمر ابن خطاب بحالت جلال رو کے بولے، فرمایا میرے جگر دیا ٹکڑیا اج تو بعد مقابلہ نہ کریں، تقابل دیا گلا نہ کریں، کیونکہ تم میرے جگر دا ٹکڑائیں او بطول دے جگر پارے نے۔ جے انہاں دا مقابلہ کرنا ہی، جے پہلے تو حصہ لینا ہے تو پھر انج کر انہاں دے باپ ورگا باپ لیا، انہاں دے نانا جی ورگا نانا لیا۔ تیرا باپ عمر بن خطاب، انہاں دا باپ علی حیدر قرار ہے، تیرا نانا ایک عام انسان ہے، انہاں دا نانا نبیان دا سلطان۔ اتنیاں گلہ جدو شادہ دیا دے سنیا، کلیجے ٹھر گئے، باواں بچ باواں پاگے، تمہیں ویر فاطمہ دے تمہیں گوہر، علی حیدر قرار دے تمہیں موتی گھر پہنچے۔ جا کے اپنے بابل دے گلے وچ باواں پائیاں، عرض کیتا ابا جان اج اے منظر پیش آیا۔ انج عبداللہ ابن عمر نے آکھیا، انج امیر المومنین چچا عمر ابن خطاب نے اگو جواب دیتا۔ نبیان دے سردار دے دماد تڑپ گئے، مولا علی رو کے اتھرو صاف کر کے کہندے نے، عمر نے جے ساڑے بچیاں نل پیار کیتا ہے، حل جزاء الاحسانی الا الاحسان، نیکی دا بدلہ نیکی وچ دئی دے، اسی بھی یہ دے بدلے وچ ایک نیکی کرانگے۔ فرمایا جاؤ جا کے چچا عمر نو دسو ساڑا یا علی راضی بیٹھے ہو، بار والے بھی راضی بیٹھے ہو، آج دی یہ گل بطور تحفہ نال لے جائے ہو۔ فرمایا جاؤ اپنے چچا عمر نو جا کے دسو، سمعت رسول اللہ، میں اللہ دے پیارے حبیب کو لو سنیا، ہوا یقولو تے سرکار ارشاد فرما رہے سن، ان عمر سراج اہل الجنہ، عمر ابن خطاب اہل جنت دا چراغ۔ شہزادے باواں جو باواں پائیاں تے دوڑ دیاں پہنچے، حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی بارگاہ اقدس دے اندر جا کے عرض کیتا، چچا جان سانو بابا نے بھیجے ہے، تے انہوں نے ارشاد فرمایا کہ میں ساڑے نانا جی کو لو انہوں نے سنیا، انہوں نے فرمایا کہ میں اپنے آقا و مولا کو لو سنیا، تے حضور نے ارشاد فرمایا کہ عمر ابن خطاب جنت والیاں دا چراغ ہے۔ حضرت مولا علی دے جملے سن کے امیر عمر ابن خطاب رو پے۔ ہون جڑا جملہ بولن لگا وہابیاں دے کتاب وچ لکھے ہوئے، وہابیاں دی کتاب دا میں حوالہ دے چکے ہیں، قبلہ توجہ کریو، پیغام محبت جس تک پہنچ جائے پہنچان دی کوشش فرمایو۔ عمر ابن خطاب روئے، فرمایا جڑی گل تواڈے بابا جی نے کہی ہے لکھوا کے لے آ سکدے ہو؟ بلند آواز سے لکھوا کے لے آ سکتے ہو؟ جی چچا حضور اسی ہونے گئے تے ہونے لکھوا کے لے آئے، دوویں شہزادے گئے، نبیان دے سردار دے داماد نے لکھ کے حدیث مبارکہ چمڑے یا کاغذ دے ٹکڑے تے جو بھی اس دور دے وچ موجود تھی آپ نے دے دیتا۔ اے لکھیا ہویا پرچہ حضرت جناب امیر عمر ابن خطاب نو جدو شہزادیاں نے پیش کیتا، عمر ابن خطاب دیاں
ہچکیاں بندھ گئیاں سسکیاں لے کے آلے رسول دے سامنے روئے فرمایا اے عبداللہ بابا حکم ہوئے فرمایا جدو میری روح میرے جسم نو چھوڑ جاوے جدو میں وفات پا جاوا اور جدو میں نو کفن پہنا چکو جدو میں نو دفن کرن لگا میرے کفن وچ اے پرچا رکھ دینا اے کاغذ دا ٹکڑا میرے کفن وچ رکھ دینا چنانچہ حضرت عمر دے قبر شریف دے اندر حضرت عمر دے کفن پاک دے اندر مولا علی دے ہاتھ دیے تحریر رکھی گئی قبلہ توجہ کرنا ذرا میں کی کہنا جانا حضرت عمر ابن خطاب دی شان وچ جڑی حدیث مولا علی نے بیان کیتی کی ہے عمر سراج اہل الجنہ عمر جنت والیاں دا چراغ ہے تے میں اسی جملے دی سرکار دی اسی حدیث دی عکاسی کیتی ہے دعوت غور و فکر دیتا ہے کہ دیتی ہے تے میں لکھی ہے کہ آؤ اے دنیا والو ان سے اجالے لے لو آؤ اے دنیا والو ان سے آؤ اے دنیا والو ان سے اجالے لے لو آؤ اے دنیا والو ان سے اجالے لے لو قندیل بزم جنت حضرت فاروق ہیں قندیل بزم جنت حضرت فاروق ہیں محبوب اہل سنت حضرت فاروق قبلہ جیوندے رہو ہستے بستے رہو توجہ کرنا ذرا اگلی حدیث مبارکہ تقریر دا آخری مرحلہ منٹ رہ گئی میرے کو صرف 7-8 توجہ تے پیار نل سماعت کرنا امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب فضائل الخلفاء الاربعہ میرے مٹھے نبی دے مٹھے مدینے تو چھپی ہوئی مٹھی کتاب عربی زبان مٹھی زبان چھپی ہوئی کتاب ایکو جلد وچ مکمل کتاب پیج نمبر 39 حدیث نمبر 11 ایدے نال نال دوجا حوالہ حافظ سجوتی علیہ الرحمہ دی کتاب مستطاب الجامع الصغیر دی حدیث نمبر 8244 ایدے نال نال تیسرا حوالہ امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الاوسط دار الحرمین سوڈان دا چھاپا کل جلدان 10 اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 104 ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم عمر معی وانا مع عمر بعدی والحق بعدی مع عمر حیث کان او کما قال ایک ایک جملے تے غور کریو تے دل دیاں تختیاں تے لکھ کے لے جائیو قبلہ توجہ نبیان دے سردار فرماندے نے عمر معی عمر میرے نالے ہے کوئی چودھری بندہ جاوے نا کسی دعوت ولیمہ تے یا کسی جلسے وچ کسی محفل وچ کسی محل وچ کسی بادشاہ دے صدیاں وزیر دے صدیاں تے ایک بندہ کسی وڈیرے دے پیچھے پیچھے ہوئے تے وہ پوچھ دینے چوری صاحب میاں صاحب خان صاحب شاہ جی حضور حضرت صاحب پیر صاحب تشریف لے آؤ پچھلے نو کہندے نے تو کون ہے تو اگلا کہندا ہے چھڑ دیو انہوں میرے نال ہی ہے نہیں یار تسی گل نو سمجھے نہیں یعنی کوئی مشہور شخصیت کوئی اچھی ساڑھے نبی تو اچھا تے کوئی نہ ہو سکتا مخلوق وچوں اللہ تو بعد جتنے رتبے نے سرکار دینے چودھری نال پیر فقیر نال کو بندہ ہوئے تے وہ بندے روکن گارڈ کہن بھئی کدھر وہ پیر صاحب کو اس کے کہنے وہ اپنا مرید ہے میرے نال ہے میں مثال دے کے سمجھایا ہے حضور فرماندے نے عمر معی عمر فاروق میرے نال جڑے بول سکتے ہو جڑے بولنا چاہتے ہو ایک باری بول لو فرمایا عمر معی اگلا جملہ بڑا کمال جملہ عمر معی عمر میرے نالے فرمایا وَأَنَا مَعَ عُمَرَ میں عمر دے نالا
اونچی آواز سے میں عمر دے نالا میں عمر دے نالا اگلا جملہ میں عمر دے نالا والحق بعدی ما عمرہ حیث کانا فرمایا میرے تو بعد میرا یار عمر بن خطاب جتھے بھی ہوئے گا وہ دے نالا حق ہوئے گا مولا علی دے بارے وچ بھی فرمایا حق علی دے نالے علی حق دے نالے عمر بن خطاب واسطے بھی فرمایا اے جتھے بھی رہے گا حق دے نال رہے گا نتیجہ نکلیا مصطفیٰ دے جڑے سچے غلام ہوندے نے حق انہاں دے نال ہوندا ہے توجہ تے انہماک چاہواں گا اگلی حدیث مبارکہ پڑھن تو پہلے میں ذرا ترجمانی کر لواں میں لکھی ہے کہ سوئے ہوئے ہیں دیکھو گنبد خضرا میں وہ حق نال رہنا ہے نا عمر بن خطاب دے تے عمر حق دے نال رہنے نے ہائے کنہ کا نال رہے اینا نال رہے حق والے نبی دی اتنی میت نصیب ہوئی رب نے قبرہ میں کٹھیاں کر دیتیاں قبلہ ایک کیڑی جگہ ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ کما قال حضور ارشاد فرماندے نے اے جڑا میرے بیت اور منبر دے درمیان ٹکڑا ہے زمین دا جنت دا ٹکڑا ہے نہیں سمجھے یار جنت دا ٹکڑا ہے تے ابو بکر صدیق تے عمر بن خطاب کتھے ستے نے وہ لوکاں نے قیامت دے دن حساب کتاب تو بعد جنت جانا ہے پیر ابو بکر صدیق تے پیر عمر ابن خطاب آج ہی جنت چ آرام پہ کر دے رہے قیامت دے دن ساری دنیا دے لوگ خبراں چو نکل کے بیٹے جنت سے جان گے ابو بکر صدیق عمر فاروق جنت چو نکل کے جنت سے چلے جائیں ایک کیڑی جگہ ہے مشکات پہ پڑھنا 70,000 نوری فرشتے صبح دے ویلے 70,000 نوری فرشتے شام دے ویلے ادب دے نال میرے آقا دے مزار اقدس تے حاضر ہوندے نے پراں اور پلکاں دے چاڑو دیندے نے نہیں سمجھ آئے گی پلاں تے پلکاں دے نال جاروب کشی کر دے نے درود پڑھ دے نے سلام بھیج دے نے عمر فاروق کتھے نے جتھے ہر ویلے رحمت دی برسات ہوندی ہے تائیں تے میں لکھی ہے سوئے ہوئے ہیں دیکھو گنبد خضرا میں وہ سوئے ہوئے ہیں دیکھو گنبد خضرا میں وہ ہر پل ہے جن پہ رحمت حضرت فاروق ہر پل ہے جن پہ رحمت حضرت فاروق ہے کہنے یار کہنے سینے کا زور لا کے کہنے محبوب اہل سنت حضرت مطلوب ماہ نبوت حضرت فاروق تے ہن جڑا میں شعر سنان لگا اس شعر تے پورا ٹوبہ بھی میرے نام کر دیو پھر بھی حق ادا نہیں جی ہونا کسریٰ کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی قادری صاحب آج کھلو کے نعرہ ایک ہو جاوے پھر لیکن جے مزہ آوے تو پھر مزہ نہ آوے تو پیسے واپس جتنے دیتے جے بشک چوک کے واپس لے جائے جے مزہ نہ آوے جے آوے تو پھر مسجد چ بہ کے جو اندر ہوئے باہر بھی ہوئی کٹی جائے اگر اندروں آواز آوے تو پھر میرا ساتھ دینا ہے کسریٰ کی فوجوں پہ دجلہ کی موجوں پہ بھی کسریٰ کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی طاری ہے جن کی دہشت حضرت واہ واہ زندہ باد
آباد رہو جے حکم ہوئے تو ایک باری پھر مزہ دماں یہ ہوئی شعر دوبارہ پڑھ کے کسریٰ کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی کسریٰ کی فوجوں پہ بھی دجلہ کی موجوں پہ بھی طاری ہے جن کی دہشت حضرت فاروق ہے محبوب اہل سنت ظہیر ان کے ڈر سے شیطان رہتا ہے لرزاں لرزاں ترمذی میرے آقا نے ارشاد فرمایا اے عمر ان الشیطان لا یخاف منک یا عمر اے عمر شیطان تیرے کولوں ڈردا ہی بخاری شریف سرکار نے فرمایا عمر جتھوں تو لنگ جائے شیطان اور راہ چھڑ دیندا ہے اس تو ہولی بولو پھر بھی تقریر کر جاواں گا فرمایا جتھوں تو لنگ جائے شیطان اور رستہ چھڑ دیندا ہے طبرانی کبیر فرمایا عمر جدوں تو نظر آ جائیں شیطان دا بوتھا چوک جا جدو تو نظر آ جائے شیطان دا سر چک جاندہ ہے بلکہ قبلہ توجہ کرنا حافظ ابن عساکر علیہ الرحمہ دی تاریخ مدینہ دمشق دار الفکر بیروت دا چھاپا کل جلدہ 80 جلد نمبر 44 صفحہ نمبر 85 لائن دا نمبر 12 13 14 کدی تے سانو یاد کرو گے پھر ٹرکاں دے پیچھے ساڑھے فوٹو لا کے لکھیا کرو گے تیری یاد آئی تیرے جانے کے بعد پیڑ چگال کرنا ذرا حدیث مبارکہ سماعت کریان ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما فی السماء ملک الا وہو یوقر عمر رضی اللہ تعالی عنہ ولا فی الارض شیطان الا وہو یفرق من عمر او کما قال میں پہلے دستے میں الرٹ ہو جائے اے حدیث ایٹم بم دا کام کرے گی دشمنان عمر واسطے تے گل کولونی کرن لگا فرقہ واریت نو اگر ہوا دے ماں تے تھانے چ میرے نام دا پرچہ کٹوا دیو اللہ دی قسمیں فرقہ واریت تو اتے ہو کے حدیث تے نتارہ کرن لگا آمینہ دے لال فرما دینے لوگ اور ستہ آسمانہ وچ کوئی ایسا فرشتہ نہیں جڑا میرے یار فاروق دی عزت نہ کردہ ہوئے اور زمین اتے کوئی ایسا شیطان نہیں جڑا عمر کو لو ڈردہ قبلہ کچھ آسائیے ظہیر ان کے ڈر سے شیطان رہتا ہے لرزاں لرزاں حامی ہے جن کی قدرت حضرت فاروق ہے محبوب اہل سنت محبوب اہل سنت حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس دیوانے دے ایام شہادت نے انہاں دی یاد مناؤ اجتماعی اور انفرادی طور تے ایصال ثواب دی محفل کرو خرچ کرو بیوی بچیاں نو نال لے کے لوگوں کل قیامت دے دن انہاں چیزاں دا بھی حساب دینا پینے انہاں ہستیاں دا ساڑھے تے احسان ہے اور ساڑھے تے حق ہے انہاں دا ذکر کرو اپنے ہنیرے ویڑے نو اجالے بخشو بیوی بچیاں چ بے کے ایصال ثواب دی محفل سجاؤ تذکار و اذکار حضرت سیدنا عمر ابن خطاب نل اجالے بکھیرو اور کون عمر ابن خطاب آہا حضور دی حدیث جے امام ابو نعیم علیہ الرحمہ دی حلیت الاولیاء وچ موجود ہے ان ابی بن کعب رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم قال لی جبریل علیہ السلام یا رسول اللہ لیبکی الاسلام علی موت عمر او کما قال سرکار فرماندے نے جبریل منو کہہ کے گیا ہے لج پالو کوئی بندہ مرے تے باپ روندہ ہے کسے دی موت تے پینا روندیاں نے کسے دے دنیا چھڑن تے پرا روندے نے کسے نو چاچے روندے نے کسے نو پھپھیاں روندیاں نے کسے نو بال بچے روندے نے کسے نو سجن بہلی یار روندے نے فرمایا تواڈا یار عمر بن خطاب جائے گا نا تواڈا دین عشق
اسلام روئے گا۔ میں شکریہ ادا کرنا مسجد دی انتظامیہ دا کہ آج ساؤنڈ سسٹم انہوں نے صحیح کروا دیتا۔ ویسے آپس دی گل ہے تو انہوں کو چاس آئی ہے، کوئی فرق محسوس ہویا ہے؟ امتیاز بیٹے کو فرق محسوس ہویا ہے؟ تے قاری صاحب، قاری عمر دراز گولڑوی صاحب ساڑھے بہت اچھے دوست بھی نے، میرے چھوٹے بھائی بھی نے، ساڑھے بیٹیاں دی جگہ تے نے، اور اس مسجد دے امام اور مدرس نے۔ انہاں نال کوئی ساڑھی ایسی بات نہیں کہ مطلب وہ جڑا بار بار انہاں نو کہی دے کہ بھئی ساؤنڈ صحیح کرو، انہاں نو کڑا کو اسی تنخواہ دینے ہیں ساؤنڈ چلان دی، تے ساڑھی پیار علی گل ہوندی ہے۔ بہرحال میں پہلے بھی کہہ چکے ہیں جس کا کام اسی کو ساجھے، یہ جڑا بچہ ساؤنڈ سسٹم چلان واسطے ہائر کیتا گیا ہے تے پھر پروفیشنل بندہ ہے۔ باقی امید ہے کہ انشاءاللہ العزیز ہر جمعۃ المبارک نو انجے یہ ساؤنڈ ان چلیا کرے گا تے انجے ہی اسی سرکار دی آل تے حضور دے اصحاب دے گن گاندے رہاں گے۔ اگلے جمعے انشاءاللہ امام حسین سرکار دی بارگاہ چازری ہوئے گی، ٹائم تے حاضر ہونا۔ آباد رہو، اللہ کرے تو انہوں تتی ہوا دا چونکا بھی کدی چھو کے ڈسٹرب کر کے نہ ننگے۔ وما علینا الا البلاغ۔